علینا کسفن اللہ والملائکتی قبیلا، یا آسمان تو ٹکڑا ساڈے تے گرا دے، آسمان نو توڑ کے ساڈے تے نازل کر دے، گرا دے، یا ساڈے سامنے اس طرح کرنا، ساڈے سامنے آسمان تے چڑھ جا تے اتوں کتاب لے کے نازل ہو۔ یہ بھی او یکون لک بیت من زخرف، یا تیرا سونے دا گھر ہوئے اے شرطاں نے ساڈے ایمان لے اوندیاں، او ترکا فی السماء، یا آسمان تے چڑھ جا، وَلَن نُؤْمِنَ لِرُقِيِّكَ حَتَّى تُنَزِّلَ عَلَيْنَا كِتَابًا نَقْرَؤُهُ، تے یا ساڈے سامنے آسمان تو کتاب لے کے نازل ہو تے اسی اس کتاب نو ایویں پڑھ لئیے، اپنی آنکھاں دے نال پڑھ لئیے۔ دیکھو نا شرطاں کنیاں انہاں لائیاں نے مشرکین مکہ نے، کہن لگے کتے چشمے چلا، کتے انگوراں تے کھجوراں دے باغ ہون، تھلیوں دی نہراں چلدیاں ہون، یا آسمان نو ساڈے تے گرا دے، یا تیرا سونے دا گھر ہوئے، یا آسمان تے چڑھ جاتے کتاب لے کے نازل ہو تے اسی اپنی آنکھاں نہ پڑھ لئیے۔ اللہ جی یہ کی آندے نے پے، انہاں مینوں کی سمجھ لیا کہ سارے کام میں ہی کرنا؟ اللہ جواب کی دیا، فرمایا سونیا کہہ دے کل سبحان ربی، قل سبحان ربی حل کنت الا بشر الرسول، سونیا کہہ دے اللہ پاکے میرا علم جواب دے گیا، اللہ پاکے، اللہ پاکے میں تے بشراں، یہ سارے کم رب کردہ میں کردہ نہیں۔ یہ قرآن جے قرآن پارا 15واں سورہ بنی اسرائیل ہے، گھر جا کے ترجمے والا قرآن لے کے نا تے سورہ بنی اسرائیل تے رکوع 10واں جڑا ہے نا یہ ذرا کڈ کے تے ترجمہ ویکھ لئی، فرمایا قل سبحان ربی حل کنت الا بشر الرسول۔